میرے ایوان کے اگلے شاعر جو ہے ان کا تعلق لاہور سے ہے، نہایت خوبصورت کہنے والے ہیں، آپ کی بھرپور تالیوں میں تشریف لاتے ہیں جناب عرفان صادق صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ معزز خواتین و حضرات، ہم سب خوش نصیب ہیں کہ ہم عہد نذیر کیسر میں زندہ ہیں۔ خوش نصیب اس لیے بھی ہیں کہ اپنی آنکھوں سے جناب نذیر کیسر صاحب کو دیکھ رہے ہیں، ان کی شاعری سن رہے ہیں۔ آپ یقین مانیے کہ پوری اردو شاعری میں، پوری اردو دنیا میں نذیر کیسر جیسا بڑا شاعر اس وقت موجود نہیں، اور خاص طور پر ہم لاہور والوں کی یہ خوش نصیبی ہے کہ ہمیں ان کی قربتیں میسر ہیں۔ میں آج کی اس تقریب کے انعقاد پر محترمہ صوفیہ بیدار اور انجم سلیمی صاحب کو مبارکباد پیش کرتا ہوں کہ انہوں نے ایک جینین اور بہت بڑے شاعر کے اعزاز میں آج کی اس تقریب کا اہتمام کیا۔ بھرپور تالیاں جناب نذیر کیسر صاحب کے لیے۔ چند اشعار آپ کی سماعتوں کی نظر، پنجابی دے کچھ شعر ہیں جی۔ سب تو پہلے کہ وعدہ تے پیمان نہیں ٹوٹنا، وعدہ تے پیمان نہیں ٹوٹنا، کدی بھی ساڈا ہان نہیں ٹوٹنا، تے ویکھی ساتھوں جان نہ منگی، ساتھوں تیرا مان نہیں ٹوٹنا۔ وعدہ تے پیمان نہیں ٹوٹنا، کدی ساڈا ہان نہیں ٹوٹنا، تے ویکھی ساتھوں جان نہ منگی، ساتھوں تیرا مان نہیں ٹوٹنا، تے تیرے پیچھے نیتی ہوئی ہے، تیرے پیچھے نیتی ہوئی ہے، ساڈا دین ایمان نہیں ٹوٹنا، ساڈا دین ایمان نہیں ٹوٹنا، تے اس تو وڈا پین بھی کوئی نہیں۔ مطلب سنیں بھائی کہ اس تو وڈا پین بھی کوئی نہیں، تے سجنا باجوں جین بھی کوئی نہیں، تے پیار دے لئی ہاتھ جوڑی رکھاں، اور میں ایڈا مسکین بھی کوئی نہیں۔ اس تو وڈا پین بھی کوئی نہیں، سجنا باجوں جین بھی کوئی نہیں، تے پیار دے لئی ہاتھ جوڑی رکھاں، میں ایڈا مسکین بھی کوئی نہیں، تے بورڈ دے سنگنے رکھ اکھاڑی جانے ہاں۔ جناب تیمور بھائی تشریف لائے ہیں، ان سے گزارش ہے کہ اب سٹیج پر تشریف لائیں۔ تیمور بھائی چند اشعار کے بورڈ دے سنگنے رکھ اکھاڑی جانے ہاں، اپنے آپ نو آپ لتاڑی جانے ہاں، تے شہراں دے ٹھڈ تے ساتھوں پرنے نہیں، ایویں اپنے پنڈ اجاڑی جانے ہاں۔ شہراں دے ٹھڈ تے ساتھوں پرنے نہیں، ایویں اپنے پنڈ اجاڑی جانے ہاں، تے نگ تیرے دی چھٹ بھی ادھر نہیں ہوندی، نگ تیرے دی چھٹ بھی ادھر نہیں ہوندی، تائیوں دل دی پہلی وتر نہیں ہوندی، تے خوشی نے ساتھوں کیڑے بدلے لینے نے، خوشی نے ساتھوں کیڑے بدلے لینے نے، دوروں آمدی دسدی ہے پر نہیں آمدی، تے ویکھو ہن تے گوڈے منہ نہ لگے نے، ویکھو ہن تے گوڈے منہ نہ لگے نے، سانو پھر بھی پوری چادر نہیں آندی، سانو پھر بھی پوری چادر نہیں آندی، تے میں عرفان غزل نو رت پیانا واں، میں عرفان غزل نو رت پیانا واں، اے میرے ول ایویں الر نہیں آندی،
ਐ ਮੇਰੇ ਵੱਲ ਐਵੇਂ ਉਲਰ ਨਹੀਂ ਆਉਂਦੀ। ਦੋ ਤਿੰਨ ਉਰਦੂ ਦੇ ਸ਼ੇਰ और इजाजत चाहूंगा जी मैं कि लड़खड़ाती है जुबां जोरे बयां टूटता है, लड़खड़ाती है जुबां जोरे बयां टूटता है, एक अजब खौफ सरे खलवत जां टूटता है। और ऐ मेरी आंख के पानी में नहाए हुए शख्स, ऐ मेरी आंख के पानी में नहाए हुए शख्स, तुझको मालूम नहीं ज़ब्त कहाँ टूटता है, तुझको मालूम नहीं ज़ब्त कहाँ टूटता है। और बुझे दिए को भी झुककर सलाम करता हूँ। दो शेर और इजाजत आपसे जी के कि बुझे दिए को भी झुककर सलाम करता हूँ, मैं रोशनी का बड़ा एहतराम करता हूँ, मैं रोशनी का बड़ा एहतराम करता हूँ। और जरूरी बात तो ये है कि तू जरूरी है, इसी पे गुफ्तगू सारी तमाम करता हूँ।